اے جی پیر حسین دے تسی گلاں سنی ایڈا عظیم پیر شاہ حسین مدینے ٹریا کربو بلا تے حد مک گئی شاہ حسین مدینے ٹریا کربو بلا تے حد مک گئی ویکھ کے عرش عظیم بھی ہلیا ویکھ کے عرش عظیم بھی ہلیا حکم خدا دی حد مک گئی ویکھ کے عرش عظیم بھی ہلیا یعنی ایک وہ جوان ہے جڑا نبی دے کندھیاں تے سوار ہے کہ اج کربلا دے ٹبے وچ پیاسا کھلوتا ہے ویکھ کے عرش عظیم بھی ہلیا حکم خدا تے حد مک گئی ٹریا شاہ علی دا جایا پڑھ بسم اللہ قدم اٹھایا ٹریا شاہ علی دا جایا پڑھ بسم اللہ قدم اٹھایا سر تے تاج شہادت پایا سر تے تاج شہادت پایا شاہ کون ہے زہرا دا چین پیارا حسین سید اچیاں شانہ والا سید اچیاں شانہ والا ہم دوستانہ دی حد سید شانہ والا سید اس پر ایک حدیث شریف پہ آتا ہے اس کو سناتے ہیں قریب 2-4 منٹ دسیں کی اجازت ہے ہاں یہ اجازت ہے سنو میرے پیر بھائیو ہاں سید اچھی شانہ والا ایک جوان روایت کر گئے سونے نبی عشاء دی نماز پڑھائی صلی اللہ علیہ وسلم مدینہ شہر مسجد نبوی صحابہ دی جماعت تے امام جڑا ہوئے جڑا نبیوں دا امام سبحان اللہ